او نہ ایہہ چن تارے کاروبار سارے۔ واہ واہ۔ نہ ایہہ دن ہوندا، نہ ایہہ رات ہوندی۔ او نہ ایہہ جن ملائک نہ نبی ہوندے۔ جیوندا رہ۔ نہ ایہناں دی کوئی صفات ہوندی۔ جیو۔ نہ دیوانیاں رب نوں کوئی رب کہندا، جے نہ پیدا محمد دی ذات ہوندی۔ واہ واہ۔ نہ دیوانیاں رب نوں کوئی رب کہندا، واہ، جے نہ پیدا محمد دی ذات ہوندی۔ تے رب ظاہر نبی دا نور بن کے، او رب ظاہر نبی دا نور بن کے، او کنوں لبھنا اے، پریشان کیوں اے؟ جی۔ لکھیا صاف قرآن دے وچ پڑھ کے۔ واہ۔ او جان بجھ کے بنیا نادان کیوں اے؟ او نبی پاک دا جسم نوں نور سن کے، جی، او ایڈا سجنا ہویا حیران کیوں اے؟ او جے دیوانیا نور دا جسم کوئی نہیں، تے دس لفظاں وچ قرآن کیوں اے؟ او جے دیوانیا نور دا جسم کوئی نہیں، او دس لفظاں وچ قرآن کیوں اے؟ ٹھیک ہے۔ تے نبی پاک دے نام نوں چم کے تے او رکھ سانبھ کے گھر وچ کم آؤنا اے۔ او صبح اٹھ کے تے سینے لا اس نوں۔ سبحان اللہ۔ تے سونہہ رب دی حشر چ کم آؤنا اے۔ او جدوں سجنا رب دی دید ہونی، جی، بن کے نور نظر چ کم آؤنا اے۔ او سچ دساں دیوانیا رب دی سونہہ، نام نبی دا قبر چ کم آؤنا اے۔ تے چھڈ یار بے پیرے دی گل کی اے۔ او پیر والے فقیر دی بات ہوندی۔ ہووے یار دی دید تے عید ہووے۔ واہ۔ او ملے یار تے شب برات ہوندی۔ جیوندا رہ۔ او جدوں تیک نہ قلب حضور ہووے۔ واہ واہ۔ او فقر آکھدے نئیوں صلوٰۃ ہوندی۔ پاویں عمل دیوانیا ہون چنگے، ہائے، او بنا کرم دے نہیں نجات ہوندی۔ جیوندا رہ۔ تے نبی اودوں وی نبی سی جس ویلے نہیں سی کتے وی کوئی انسان بنیا۔ او میرے نبی دے نور چوں جو بنیا۔ سبحان اللہ۔ بنی زمیں پاویں اسمان زمان بنیا۔ واہ واہ۔ ایہہ زمان بنیا، ایہہ مکان بنیا، اوسے نور چوں سارا جہان بنیا۔ واہ واہ۔ او سچ دساں دیوانیاں رب دی سونہہ، او رب آپ حضور دی جان بنیا۔ سچ دساں دیوانیاں رب دی سونہہ، او رب آپ حضور دی جان بنیا۔ تے ہویا آپ احدیت دے وچ احد، ہائے ہائے۔ آپے وچ وحدت روپ یار دا اے۔ آپے نور وجود شہود آپے۔ جیوندا۔ آپے آپ سارے روپ دھاردا اے۔ او محبوب آپے، آپے ہویا عاشق۔ واہ واہ۔ آپے اپنے توں جند واردا اے۔ ہائے۔ او دیوانیاں میم محمدی چوں، پیا الف آپے چمکاں ماردا اے۔ او دیوانیاں میم محمدی چوں، پیا الف آپے چمکاں ماردا اے۔ او کراں کی بے حد تعریف تیری۔ آہا۔ او کراں کی بے حد تعریف اس دی، او تاں لنگھ بے حدوں حد آیا۔ ہائے ہائے۔ ہویا بری بے حد دی قید وچوں۔ ہائے ہائے۔ اج حد دے وچ بے حد آیا۔ واہ، سبحان اللہ۔ بی بی آمنہ دے گھر ہون عیداں۔ جیوندا رہ۔ ویکھو کفر تے شرک دا رد آیا۔ ہائے۔ او دیوانیاں میم دا گھنڈ پا کے، صورت وچ اللہ الصمد آیا۔ واہ واہ۔ ہووے ذات قدیم تے صفت حادث، ایہہ تاں کتے اصول نہیں ہو سکدا۔ او جدی ہلے زبان تے رب بولے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بشر کدے رسول نہیں ہو سکدا۔ کسے ولی دا جو فرمان ہوئے، قول کدے فضول نہیں ہو سکدا۔ حق۔ او دیوانیاں نبی دے عشق باجھوں، ہائے ہائے۔ حج کدے قبول نہیں ہو سکدا۔ حق ہی ہے۔ او دیوانیاں نبی دے عشق باجھوں، حق ہی ہے۔ حج کدے قبول نہیں ہو سکدا۔ او گل خیر دی جے نہ توں کریں کوئی، تے کیویں اپنے آپ دی خیر سمجھیں؟ اول آخر تے رب نوں پیا آکھیں، باطن نال توں ظاہر دا ویر سمجھیں۔ لا غیر اللہ شان حق دی اے، او فیر غیر غیر کیہڑا جنوں غیر سمجھیں، تینوں فیر دیوانیاں کی آکھاں۔ جے توں بحر توں وکھری لہر سمجھیں۔ اوئے مکان والا لامکان آپے، بے نشان آپے تے نشان آپے۔ جی۔ شیشہ علم والا رکھ ذات اگے۔ ہوئے ہوئے۔ آپے اپنی کرے پچھان آپے۔ ہائے۔ آپے لوح تے قلم تے عرش آپے۔ آپے دسے تے پڑھے قرآن آپے۔ واہ واہ۔ او دیوانیا میم دے گھنڈ اولے، لکی ہوئی اے ذات رحمان آپے۔ واہ واہ۔ تے تینوں راز معراج دا کی دساں؟ تینوں راز معراج دا کی دساں؟ کی دساں؟ او گیا کون تے کون میزبان بنیا۔ ہائے۔ جسم عرش بنیا، کرسی نفس ہویا۔ جیوندا ہی رہیا۔ او قلب لوح تے روح لامکان بنیا۔ او بے نشان دا آپ نشان ہو کے، جی۔ مونہوں بولدا آپ قرآن بنیا۔ او دیوانیا راز معراج دساں، رب آپ اپنا مہمان بنیا۔ جیوندا ہی رہیا، جیوندا ہی رہیا۔ او دیوانیا راز معراج دساں، رب آپ اپنا مہمان بنیا۔ اللہ پاک قدیم بے حد ہو کے، ہائے۔ او یارو حد دے وچ وی آ سکدا اے۔ او نار نور تے شجر چوں ظاہر ہو کے۔ ہائے۔ او نار نور تے شجر چوں ظاہر ہو کے، آہا۔ حضرت موسیٰ نوں دید کرا سکدا اے۔ ہاں۔ جے او چاہوے تے حضرت منصور بن کے انا الحق دا وی نعرہ لا سکدا اے۔ او سچ دساں دیوانیاں رب دی سونہہ، رب یار دا روپ وٹا سکدا اے۔ او حق آیا تے باطل کافور ہویا۔ جی۔ نور چمکیا تے ظلمت رد ہو گئی۔ ہائے۔ کلمہ اک وجود موجود سن کے، یارو کافراں دی نیت بد ہو گئی۔ او نبی پاک رسول دے جوڑیاں دی، سبحان اللہ، شان عرش عظیم توں ودھ ہو گئی۔ ہائے، ہائے، ہائے۔ او دیوانیاں حد دے وچ آ کے، حق۔ اوس ذات بے حد دی حد ہو گئی۔ او ایہناں صورتاں مورتاں ساریاں نوں، ایہناں صورتاں مورتاں ساریاں نوں، یارو عدم آکھاں کہ وجود آکھاں۔ لہراں وچ پانی، پانی وچ لہراں۔ او دس غیب آکھاں کہ شہود آکھاں۔ حرف وچ سیاہی دی نظر آوے، بے نمود آکھاں کہ نمود آکھاں۔ او سارے روپ دیوانیاں یار دے نیں۔ او میں بے حد آکھاں کہ محدود آکھاں۔ تے کدے دو قدیم نہیں ہو سکدے۔ او کدے دو قدیم نہیں ہو سکدے۔ کیہا کن کس نوں تے کون کہن والا۔ آپے کن آکھے ہو کے بے صورت۔ اوہلے صورتاں دے جیہڑا رہن والا۔ او فیر کون قدیم تے کون حادث؟ حق۔ ایہہ ہے وہم تیرا عین غین والا۔ آپے کن دیوانیاں آکھدا ای۔ آپ ہر تھاں سن لین والا۔ جیوندا رہ۔ آپے کن دیوانیاں آکھدا ای۔ ہو کے آپ ہر تھاں سن لین والا۔ تے سوہنا سارے جہان توں یار میرا۔ اوہنوں دین آکھاں کہ ایمان آکھاں۔ اوہدی ضد نہ ند نہ مثل کدھرے۔ واہ واہ۔ بے نشان آکھاں کہ نشان آکھاں۔ جیو۔ صورت وچ ظاہر باطن بے صورت۔ جیوندا رہ۔ لامکان آکھاں کہ مکان آکھاں۔ آکھاں روح مثال کہ جسم آکھاں۔ یا دیوانیاں کامل انسان آکھاں۔ او جیویں حرف سیاہی توں وکھ نہیں، جیویں حرف سیاہی توں وکھ نہیں، او لامکان مکان توں دور نہیں او، نہیں او بحر توں لہر جدا کدھرے۔ روح جسم تے جان توں دور نہیں او۔ صورت نہیں او الگ بے صورتی توں، بے نشان نشان توں دور نہیں او۔ او تینوں وہم دیوانیاں دور کیتا۔ رب کسے انسان توں دور نہیں او۔ تے میں تاں کجھ وی نہیں، میرا کجھ وی نہیں۔ میں تاں کجھ وی نہیں، میرا کجھ وی نہیں۔ او میرا دل توں ایں، دلدار توں ایں۔ سب نور وجود شہود تیرا۔ او سارے چمن دی یار بہار توں ایں۔ واہ واہ۔ رگ جان توں ودھ قریب ہو کے، صورت وچ میری آشکار توں ایں۔ او دیوانیاں خود معشوق بن کے، آپے آپ اپنا عاشق زار توں ایں۔ بنا عارفاں دے کوئی وی جاندا نہیں۔ تینوں اوس حقیقت دا راز دساں۔ کیہڑا راز اے؟ او جیہدے وچ کوئی حرف الفاظ نہیں او۔ ہائے ہائے۔ پڑھنی چاہویں تے ایسی نماز دساں۔ جیوندا ہی رہ۔ او کدے سنے جے سجنا کن لا کے، تینوں قلب دا سوز تے ساز دساں۔ واہ واہ۔ رب آپ دیوانیاں بولدا ای۔ ہائے ہائے۔ اوئے آؤندی یار وچوں جو آواز دساں۔ رب آپ دیوانیاں بولدا ای۔ آؤندی یار وچوں جو آواز دساں۔ جے کر کسے فقیر دی اکھ مل جائے، جے کر کسے فقیر دی اکھ مل جائے، تے فرق مٹ جاندا نیڑے دور دا اے۔ او جنوں ویکھ کے موسیٰ بے ہوش ہو گئے، اوہو نور ازلی جلوہ طور دا اے۔ ہتھ میرے حبیب دے ہتھ میرے، حکم خاص رب غفور دا اے۔ او دیوانیاں سارے جہان اندر، ہائے، تے چانن ہویا حضور دے نور دا اے۔ جبریل سردار فرشتیاں دا، او نہیں سی جاندا عشق دا راز کی اے۔ جتھے عشق دے نال انسان پہنچے، ہائے، بھلا عقل دی اوتھے پرواز کی اے۔ واہ واہ۔ شکر گنج فرید دا او پیر جانے، ہوندا ساز کی اے تے آواز کی اے۔ سجدہ فیر دیوانیاں کریں رب نوں۔ او پہلاں علی توں پچھ نماز کی اے۔ سجدہ فیر دیوانیاں کریں رب نوں، پہلاں علی توں پچھ نماز کی اے۔ او جے نہ علم عرفان دی خبر رکھے، او خطیب کی اے تے خطاب کی اے؟ جیہڑی گل دا منہ نہ سر ہووے، او گل دا دسو جواب کی اے؟ او تینوں حق تے خلق دا فرق دساں، ویکھ آب کی اے تے حباب لبھ کی اے، چھڈ یار دیوانیاں بھن تسبیح۔ ہائے ہائے۔ یار نال حساب کتاب کی اے۔ لوح قلم کی اے، عرش فرش کی اے، لامکان کی اے تے مکان کی اے۔ پچھن والیا میتھوں کی پچھنا اے، بے نشان کی اے تے نشان کی اے۔ صورت سب دی، صورت سب دی وکھ تے نام فرضی۔ او ذرا سوچ انسان دی شان کی اے۔ ٹھیک۔ تینوں رب دیوانیاں نظر آوے۔ ہائے ہائے۔ پتہ لگے جے تینوں انسان کی۔